میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر تساں احباب دے سامنے بڑا اہم موضوع بیان کرنا چاہنا، ہو سکتا ہے کسی دے دل تے اثر کر جائے، کوئی زندگی دے اندر تبدیلی انقلاب برپا ہو جائے۔ اللہ تعالیٰ نے اپنے رسولان نبیاں نو بڑے سارے اعزازات عطا فرمائے، ان اعزازات دے اندروں ایک اعزاز رسولان دا اے بھی ہے کہ رسولان پیغمبران دے جڑے خواب نے وہ بھی وحی ہویا کر دینے، رسولان دے خواب بھی وحی ہویا کر دینے، اے بھی وحی دی ایک کفیت ہے۔ اور اللہ تعالیٰ نے قرآن پاک دی آیات دے اندر سیدنا حضرت یوسف علیہ السلام، سیدنا حضرت ابراہیم علیہ السلام اور حضرت جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے خواب دا ذکر فرمایا۔ آئیے بطور دلیل میں تینے مقام اللہ دے قرآن تو صحباب دے سامنے اللہ دے قرآن دے وچوں پڑھن دی کوشش کرنا، بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اللہ تعالیٰ نے سیدنا یوسف علیہ السلام دے خواب دا ذکر فرمایا اور خواب سچ کر کے بکھایا۔ پتہ چلیا پیغمبران رسولان دا خواب وحی کویا کر دے۔ اسی طرح کائنات دے رب نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے خواب دا ذکر فرمایا۔ اللہ فرماتے نے فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من اللہ رب العالمین نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے خواب دا ذکر فرمایا۔ اللہ تعالیٰ نے اس خواب نوی سچ کر کے وکھایا۔ حضرات اللہ تعالیٰ نے تیسرے مقام تے سورہ فتح دے آخر رکوع دے اندر نبی پاک علیہ السلام دے خواب دا ذکر فرمایا۔ فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین ومقصرین لا تخافون۔ فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون۔ اللہ فرماتے نے اسی اپنے نبی دے خواب نو سچ بنایا۔ میرے پیغمبر علیہ السلام نے خواب ویکھیا اللہ دے گھر دیاں جناب زیارتاں کر رہے نے، نبی پاک علیہ السلام اپنے یاران دے نال نے، میرے پیغمبر علیہ السلام دے صحابی نال نے، رحمت کائنات علیہ السلام خواب دے اندر اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کر رہے نے، اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے نے، سار منڈوا رہے نے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ سار کے وال کٹوا رہے نے، منڈوا رہے نے۔ سارا کچھ اللہ تعالی نے نبی پاک علیہ
الصلوۃ والسلام دے خواب دے اندر دکھایا، پھر اس خواب نو رب نے سچ کر کے وکھایا۔ ہن میں 3 مقام اللہ دے قرآن دے تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ 3 خواباں دے اندر اللہ دے نبیاں دا ذکر ہے اور اللہ دے نبیاں دے خواب وہی ہویا کردے نے۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 1-2 خواباں دا ذکر کرنا چاہنا ہوں۔ سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ عنہ کو بیان کر دینے، صحیح بخاری کتاب الرؤیا دی حدیث۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک گل یاد رکھیا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ہر ادا کائنات دے رب نے انوکھی بنائی ہے۔ کائنات نو سونا تے نرالا بنایا اللہ تعالی نے محبوب علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نو۔ تے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ، میرے پیغمبر دی ایک ادا ساڈے واسطے آئیڈیل نمونہ۔ سیدنا حضرت سمرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ مبارک، آپ فجر دی نماز پڑھایا کر دے۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فجر دی نماز تو بعد اپنے صحابہ وال مخاطب ہوندے، متوجہ ہوندے۔ اللہ کیا منظر ہوئے گا، مسجد نبوی ہوئے گی، فجر دی جماعت کھڑی ہوئے گی، میرے پیغمبر نماز پڑھان تو بعد اپنا رخ انور صحابہ وال کر دے ہونگے، صحابہ میرے پیغمبر دے مکھڑے دیاں زیارتاں کر دے ہونگے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے صحابہ مینوں دسو نا تواڈے اندروں کسے نو خواب آیا، حل را منکم احد، فرمایا تواڈے اندروں کسے نو خواب آئے تے بیان کرو نا۔ کسے صحابی نو خواب آیا ہوندا تے میرے پیغمبر دے سامنے ذکر کردا، آپ دی تعبیر بیان کریا کر دے۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہ کوئی سوال کیتا ہے، کسے صحابی نے کو اپنا خواب بیان نہیں کیتا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے آج لب کھولے نے، رحمت کائنات نے موتی رولے نے۔ اللہ فرماتے نے وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے، اللہ دی وحی نال بول دے۔ میں بڑا حیران ہاں، اج 1450 سال گزر گئے نے، میں نبی پاک دے خواب دا ذکر تواڈے سامنے کر لگا تے تسی ایڈے متوجہ بیٹھے ہو۔ کیا منظر ہوئے گا جدوں نبی پاک اپنی زبان وچوں اپنا خواب صحابہ نو سناندے ہونگے، کڈا سونا منظر ہوئے گا۔ اللہ دی قسم اس منظر دی گل آئی ہے تے میں دل دے ہتھوں مجبور ہوں۔ او جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، جدا رتبہ بڑا کمالے او آمینہ دا لالے۔ منظر حسین بھول گئے ہے بال یقین بھول گئے، منظری
یسین بھول گئے ہے بل یقین بھول گئے جنوں بھولنا بڑا محال او آمینہ دا لال بھولنا جنوں محال او آمینہ دا لال جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال 2025 مسجد ایسا دندروں محبت دا گفٹ لے کے جانا جیڑا آمینہ دا لال سونا جگ تو بے مثال فرشاں تے میری امت فلکاں تے میری امت فرشاں تے میری امت فلکاں تے میری امت فرشاں تے میری امت فلکاں تے میری امت امت دا جنوں خیال او آمینہ دا لال امت دا جنوں خیال او آمینہ دا لال جیڑا سب تو بے مثال جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال صدقے جاواں نبی پاک نے السلام دے صحابی بیان کر دینے رحمت کائنات علیہ السلام اپنے یاراں وال مخاطب ہوئے نبی پاک علیہ السلام فرمان دینے رات میرے کڑے 2 بندے آئے میں نے ایک وادی دند لے کر کے چلے گئے میں ویکھیا کی ایک بندہ لیٹیا ہویا ہے تے ایک بندہ جناب انہیں ہاتھ دے اندر لوہے دا انکڑا پکڑیا ہوئے ایدے جبڑے دے اندر ڈال دے تے گدی تک کھچ دیندا ہے نبی پاک علیہ السلام فرمان دینے ایک طرفوں میں انج کر دے تے دوسری طرفوں میں انج کر دے ایک سیڑ دا جبڑا ٹھیک ہوندے تے دوسرا جناب اے چیر کے رکھ دیندے اینو جناب لوہے دے آنکڑے نال 2 پھاڑاں کر کے رکھ دیندا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے بار بار عمل دہرایا جا رہی ہے میں پوچھیا کون ہے مینوں دسیا گیا سونے اگے چلو نا نبی پاک علیہ السلام فرماندے نے اسی تھوڑے اگے چلے ہاں تے ویکھیا کہ ایک بندہ لیٹیا ہے تے ایک بندہ اے دے سر تے پتھر لے کے کھڑے اے بار بار دے سر تے پتھر مار دے پتھر دے سر تے لگ دے تے جناب دا سر چورا چورا ہو جاندے پتھر دور جا کے ڈگ دے اے پتھر اٹھان جاندے واپس آندے تے دا سر پھر ٹھیک ہو جاندے دوبارہ پھر دے سر تے پتھر مارے آ جاندے اے سلسلہ جاری ہے میں پوچھیا مینوں دسو نا اے کون ہے تینوں کس جرم دیاں سزاواں مل دیاں پیاں نے مینوں دسیا گیا سونے اگے چلو نا اگے گئے ہاں ویندے کیاں غور کرے آڈے نبی پاک علیہ السلام فرماندے نے ایک تنور دی شکل دی کوئی چیز ہے یہ دے اندر ننگے جناب مرد تے ننگیاں عورتاں نظر آ رہی نے یہ دے اندر آگ جل دی ہے یہ جی میں آگ دے شولے باہر آندے نے یہ بھی باہر آندے نے یہ باہر نکلن دی کوشش کر دینے تے دوبارہ اس تنور دے اندر گر جاندے نے میں پوچھیا ہے کون نے سونے ادھر آگے چلو نا نبی پاک فرماندے نے اگے پہنچے نا چل دیاں ایک مقام تے ویکھیا کہ خون دی نہر ہے یہ دے اندر ایک بندہ تیرن دی کوشش کر رہی ہے تے ایک بندہ کنارے تے کھڑا ہے یہ جڑا تیر رہی ہے جدوں باہر آنے دی کوشش کر دے کنارے تے کھڑا بندہ ہے دے سامنے بڑے سارے پتھر پہنے یہ پتھر اٹھان دے تے دے منہ تے مار دے دوبارہ ڈوب جان دے پھر تیرن دی کوشش کر دے بار بار عمل دہرایا جان دے نبی پاک علیہ السلام فرمان دے نے پھر ہویا کی تھوڑا اگے
جاندا گیا ہے تے میں ویندا کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ جڑا بڑا ہی بدصورت ہے اے دے نالوں بدصورت میں دنیا تے ویکھی ہی کوئی نہیں اللہ اکبر اللہ اے اگ جلا رہی ہے تے اگ دے گرد دوڑ رہی ہے میں پوچھیا دسو نا کون ہے تے کیڑا بندہ ہے اللہ مینوں دسیا گیا سونے اگے چلو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے تھوڑے اگے گئے ایک بڑا خوبصورت باغ نظر آئے جس کے اندر بہار دے سارے پھول نظر آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس باغ دے اندر ایک بندے نو ویکھے ایدا قد بڑا لمبا ہے تے ایدے گرد چھوٹے چھوٹے بچے بڑے نظر آ رہے نے اتنے بچے میں کدی نہیں ویکھے میں پوچھیا ہے کون ہے بندہ کون ہے تے بچے کون نے مینوں کیا سونے اگے چلو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے تھوڑے اگے گئے تے ویکھیا کی اس جناب عظیم و شان باغ دے اندر داخل ہو گیا ایڈا سونا باغ اج تک میں ویکھیا کوئی نہیں او دے اندر ایک جناب درخت نظر آئے مینوں بڑا خوبصورت درخت لگیا نبی پاک فرماندے نے مینوں حکم دتا گیا تے اوتے چڑھو نا نبی پاک نے الصلوۃ والسلام فرماندے نے میں اوپر چڑھیا تے مینوں ایک خوبصورت محل نظر آ رہی ہے اللہ خوبصورت مکان نظر آ رہے نے اس مکان دی ایک اٹ سونے دی ہے تے ایک اٹ چاندی دی ہے نبی پاک نے الصلوۃ والسلام فرماندے نے او دے دروازے تے پہنچے تے دروازہ ساڈے واسطے کھول دتا گیا ہے دروازے تے لوگاں نے استقبال کیتا ہے میں بڑا حیران ہویا استقبال کرن والے لوگ انہاں دی جسم دا ادھا حصہ خوبصورت ہے تے ادھا حصہ بدصورت ہے میں پوچھیا کون ہے مینوں دسیا گیا سونیو اے تو ذرا آگے چلو نہ تانوں وضاحت کرنے ہو نبی پاک نے الصلوۃ والسلام فرماندے نے پھر مینوں فرشتیاں تعارف کرایا انہاں ستاں جگہ دا نبی پاک فرماندے نے مینوں تعارف کروایا ہے خواب نبی پاک دا تے خواب وہی گویا کردا ہے خواب کی ہوندا ہے وہی گویا کر دے نبی پاک نے الصلوۃ والسلام فرماندے نے میں پوچھیا مینوں دسو نا جدا جبڑا دوواں سائیڈاں تو جبڑے پھاڑے جا رہے سن تے لوہے دیاں کڑے نال چیرے جا رہے سنو کیڑا بندہ ہے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں دسیا گیا سونے ہو اے او جھوٹا بندہ ہے جڑا سارا دن جھوٹ بولدا سی اتنا جھوٹ بولدا سی کہ دے جھوٹ نو پھیلا دتا جاندا سی اے دے جھوٹ دی وجہ کر کے اے دا جھوٹ سارے زمانے وچ عام ہو جاندا سی اینوں ہن قیامت تک اے کوئی سزا ملدی رہے گی اے دے جبڑیاں نو انجی لوہے دے آنکڑیاں نال چیریا جاندا رہے گا اللہ اکبر اللہ ہن اندازہ لگائیے جھوٹا بندہ اور وضاحت حدیث پاک دے اندر اس قدر جھوٹ بولدا ہے کہ دے جھوٹ نو پھیلا دتا جاندا ہے اللہ اکبر اللہ اے ناول اے ڈائجسٹ اے کہانیاں اے فلم اے جڑے ڈرامے اے جڑے جناب جگتاں دا سلسلہ اللہ دی قسم اس حدیث دا ادھر اشارہ ہے اج ساڈی ساری قوم اسے کم تے لگی ہے نوجوان اینو شیئر بھی کر دے نے اے فیس بک تے آیا کو کلپ جھوٹیاں جگتاں دا اے کوئی ڈرامے دا کو فلم دا سین اینو شیئر کیتی جاندے نے جڑا بندہ اس جھوٹ نو پھیلان دے اندر ملوث سے نبی پاک نے فرمایا قبر تو لے کے قیامت تک اینو اے سزا ملدی رہے گی اور رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا ویل آپ نے فرمایا او دے واسطے جہنم دا او برا ٹھکانا ہے جڑا بندہ اس واسطے جھوٹ بولدا ہے کہ لوگ دا جھوٹ سن کے خوش ہون لوگ دا جھوٹ سن کے ایتھے تے پراپر پلاننگ نال جھوٹ بولیا جاندا نا لطیفے سنائی جاندے نے تے نبی پاک نے فرمایا 3 واری حدیث پاک دے الفاظ نے آپ نے فرمایا او دے واسطے ویل ہے او دے واسطے جہنم دا گڑھ ہے جڑا بندہ جھوٹ بولدا ہے جڑا بندہ جھوٹ نو پھیلاندا ہے
اور اللہ معاف کرے اے سوشل میڈیا تے اتنا کو گند تے اتنی کو جھوٹی بات پھیلائی جاندی ہے بغیر کسی تحقیق تو شیئر کیتی جاندے نے پوسٹاں لگائی جاندے نے اے کاپی پیسٹ جڑا سلسلہ ہے نا بس کو پوسٹ مل جائے صحیح فیس بک دی نظر کر دیتی سوشل میڈیا دی نظر کر دیتی یاد رکھنا اگر سچی ہے تو پھر تے معاملہ سچا ہے جے جھوٹی ہے تو انہاں لوگاں وچ ملوث ہے جنہاں دی سزا اس حدیث دے اندر بیان ہوئی آج سوچئے میں سوچاں کیا میں تی اس معاملے دے اندر ملوث تے نہیں کیا میں تے ایسی پوسٹ شیئر تے نہیں کردا آج جھوٹ ہی جھوٹ جھوٹ ہی جھوٹ جھوٹ ہی جھوٹ انسان دی زندگی دے اندر اور اتنا مگن ہو کے جھوٹ سندا ہے تے ویندا ہے اے ہن تے انہاں کو نشہ لگ گیا نا لوگاں نو اے سوشل میڈیا دا تے ڈرامے تے فلماں دا اللہ دی قسم میں اپنی اکھاں نال ویکھیا 7-8 سال دا بچہ ہے تے او ڈرامہ ویکھ رہا ہے او دے تے موبائل تے او دے کول باپ نے موبائل پکڑیا تے او لٹ گیا زمین تے رون لگ گیا اس قدر ساڈے تے اثر ہو گیا جھوٹ دا قرآن دیاں اتنا اثر نہیں کر دیا دل زنگلود ہو گئے نے گندے ہو گئے نے کوڑے ہو گئے نے دل پیڑے ہو گئے نے دل ڈرامے تے فلماں دا ایڈا اثر ہے فردی جناب ویکھ کے سارے معاملات وقتی طور تے ڈرامے ویکھ کے روئی جاندی قوم ڈرامے ویکھ کے فلماں ویکھ کے جذباتی ہو جاندی قوم جڑی قوم ڈرامے ویکھ کے جذباتی ہو جائے انہیں کی ترقی کرنی جڑی قوم جھوٹ ویکھ کے انہوں نبی پاک دیاں سچیاں حدیثاں چنگیاں نہیں لگ دیاں جمعہ سن واسطے آندا ہے نبی پاک دیاں حدیثاں بیان ہوندیاں نے اے یاد نہیں رہندیاں او مراسیاں دی ایک جگت یاد کر لیندا ہے اپنے کولوں بنائیاں ہوئیاں جھوٹیاں گلاں یاد کر لیندا ہے اے بھی کہندا میں دین دا ٹھیکیدار ہاں اے بھی کہندا میں نبی پاک دا بہت بڑا محب ہاں اللہ اکبر یاد رکھیے نبی پاک نے سزا بیان کر دیتی ہے اور نبی پاک نے فرمایا کئی بندے اس قدر جھوٹ بول دے نے کہ رب تعالی انہاں دا نام ہی جھوٹیاں وچ لکھ دیندا ہے اللہ رب العالمین انہاں دا نام ہی جھوٹیاں وچ اللہ تعالی سانو ایسی لعنت تو محفوظ فرمائے اللہ سانو جھوٹ جیسی لعنت تو بچا کے رکھے آئیے حضرات دوسری بات رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا دوسرا بندہ جدے سر تے ایک بندہ پتھر لے کے کھڑا ہے یہ پتھر مار دے دے سر چورا ہو جاندے پتھر اٹھان جاندے اٹھان لے آندے ہیں تاکہ دا سر دوبارہ درست ہو جاندے نبی پاک علیہ السلام فرما دینے میں پوچھیا کون ہے رحمت کائنات علیہ السلام فرمان دینے سن میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میں نو دسیا گیا سونے او بندہ ہے جڑا قرآن پاک دا حافظ سی قرآن پاک دا علم رکھن دے باوجود او دیتے عمل نہیں سی کریا کردا ساڑھے معاشرے دندر کئی ایسے حافظ قرآن نے پر نماز پڑھ دے حافظ قرآن نے پر داڑیاں رکھیاں سارا سال فلمہ ویندے نے ڈرامے ویندے نے پتہ نہیں کی کر دے نے جدو رمضان آندہ ہے وہ تو مسلم مال لیندے ہے نا انجھے میں غلط نہیں کہہ رہا بازار دندر کاروبار کر دینے جھوٹ بول دینے چہرے تے سنت رسول سنت مطابق کوئی نہیں دل گندا مجلس پیڑی اے ہوئی حفاظ نے اور دوسری حدیث دندر نماز دا بھی ذکر ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے بد نصیب نے جنہ کوڑے قرآن دا علم تے ایشی میں نو دسویا گیا سونے ہوئے قرآن تے عمل نہیں سی کر دے انہاں دا قرآن تے عمل کوئی نہیں سی میں درخواست کرانگا کئی احباب آئے نے جنہاں دے بیٹے حافظ قرآن نے اور میرے ویر بچیاں نو صرف حافظ قرآن بنا لینا کافی نہیں انہاں دی تربیت کرنا بھی ضروری ہے جڑا بچہ حافظ قرآن بن کے نمازی نہ بن سکے اور دے حافظ بنن دا فائدہ
جڑا حافظ قرآن بن کے اے بے حیائی دیاں مجلساں نہ چھوڑ سکیا او دے حافظ بنن دا فائدہ نہیں فائدہ۔ حضرات آئیے غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا اے تیسرے لوگ جڑے جناب تندور دے اندر آگ دے اندر رحمت کائنات علیہ السلام فرما دینے میں نے دسیا گیا سونیوں او لوگ نے جڑے بدکاریاں کرن والے جڑے ننگے مرد تے ننگیاں عورتاں تانوں دکھائیاں گیاں محبوب جی یہ بدکار لوگ نے زانی لوگ نے کہ اللہ تعالیٰ نے اس گناہ دے بارے قرآن پاک دے اندر فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا۔ فرمایا برائی دے نیڑے نہیں جانا، گناہ دے نیڑے نہیں جانا، بدکاری دے نیڑے نہیں جانا، کیونکہ برا رستہ ہے، بے حیائی ہے، برائی ہے۔ آج ساڑھے معاشرے کے اندر برائی عام ہو گئی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں نے دسیا گیا سونیوں قیامت تک اندی تندور دے اندر جلدے رہن گے، سڑتے رہن گے، مردے رہن گے۔ رحمت کائنات علیہ السلام فرماندے نے تیسرے لوگ، تیسرے بندے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا نہر دی جناب نہر دے اندر خون دی نہر دے اندر نظر آ رہی ہے، تیردا نظر آ رہی ہے، اے دے چہرے تے پتھر ماریا جاندا تے دوبارہ پھر نہر دے اندر ڈوب جاندے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں دسیا گیا سونیو اے او بندہ ہے جڑا دنیا تے سودی کاروبار کریا کردا سی، سود کھان والا بندہ دنیا تے بندیاں دے خون پین والا، اے خون پین والا دنیا تے رہ کے قیامت نبی پاک نے فرمایا اے خون دی نہر دے اندر رہے گا تے انجیاں نوں ڈبکیاں لگ دیاں رہن گیاں۔ اے سود بڑی وڈی لعنت جے مسلمانوں، اج ساڈے مسلمان اینوں گناہ نہیں سمجھدے، بڑے طریقے آ گئے نے اے جناب سود کھلان دے، بڑیاں جناب وارداتاں لوگ پاندے نے جی فلاں جناب مفتی صاحب نے فتویٰ دے دیتا ہے اس طریقے نال جائز دے، اس طریقے نال جائز دے، اس طریقے نال جائز دے۔ میں تانوں اللہ دا قرآن سناواں، سود دے معاملے دے اندر کتے شک وی پے جائے تے بچ جانا جے، یہ بڑا بڑا گناہ ہے۔ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین فإن لم تفعلوا فأذنوا بحرب من اللہ ورسولہ۔ اللہ فرماندے نے ایمان والو اللہ کولوں ڈر جاؤ تے سود چھڑ دیو، اگر تسی مومن ہو، اگر سودی کاروبار نہ چھوڑو گے نبی پاک فرماندے نے پھر اللہ تعالیٰ قرآن پاک دے اندر فرماندے نے فرمایا پھر اللہ تے رسول نال جنگ کرن واسطے تیار ہو جو۔ میں تانوں اللہ دا واسطہ دے کے پوچھنا وا او وہابیو دیوبندیو بریلویو مینوں دسو ساڈے اندروں کسے دے اندر ہمت ہے جڑا رب نال تے رب دے رسول نال جنگ کر سکے؟ ہے کسے اندر ہمت جڑا سودی کاروبار کر رہے اور رب نال جنگ کر رہے؟ اور اتنا بڑا گناہ ہے، اتنا بڑا گناہ ہے، اتنا بڑا گناہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سود دا ایک درہم 36 بار زنا کرن دے نالوں زیادہ گناہ ہے دا۔ ایک درہم کتنا کتنا ایسے بڑے چانل کے اندر چلا میرا بینک مینیجر نال بڑا تعلق ہے، میں تینوں کھاد لے کے دینا وا، میں تینوں ٹریکٹر لے کے دینا، میں تینوں گڈی کڈا کے دینا سود تے۔ میرے بھائی نبی پاک علیہ السلام نے فرمایا ایک درہم، میں نے دسو جس ایک درہم دا اتنا گناہ ہے تے جڑا بندہ سود تے گڈی لے کے او دے اندر سفر کر رہے ہیں او دی زندگی دے اندر برکت ہو سکتی؟ جڑا ٹریکٹر لے کے سود تے پیڑی واہ رہا ہے او دی پیڑی دے اندر فصل دے اندر برکت ہو سکتی؟ رب نال جنگ کر کے تو رب دے کولوں برکت حاصل کرنا چاہنا ہے؟ اللہ دے نال اعلان جنگ کرم دے بعد تو چاہنا ہے میری معیشت کمزور ہے، ایک کدی مضبوط نہیں ہو سکتی جنی دیر تک اپنے ملک دے اندر سودی کاروبار نہیں ختم کر لے۔
پاکستان دی زمین سونا اگل دی، اللہ دی قسم دنیا دا کوئی خطہ اتنا زرخیز نہیں جتنا زرخیز پاکستان دی سرزمین ہے۔ اتنی زرخیز ہون دے باوجود ساڈا قرضہ لیندا کیوں نہیں لیندا؟ فَإِلَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، اسی اللہ نال جنگ دا اعلان کیتا ہے، ساڈا قرضہ نہیں لے سکدا، کدی نہیں اتر سکدا جنی دیر تک معاشرے میں سود نہیں ختم ہو جاتا۔ اللہ اکبر اللہ، وہ مسلمان بھکھا مر جاندا ہے پر سود کھاندا۔ ایتھے مسلم چنگے پڑھے پہلی صاحب دے نوادی سود دے اندر ملوث نے، پڑھے لکھے، میں ایک عالم دین نو جاننا وا، جمعہ پڑھاندا ہے، نمازاں پڑھاندا ہے، اللہ دی قسم ہر 5ویں 6ویں مہینے جا کے سود تو قرضہ لیا ہوندا بینک تو۔ کی فائدہ تیرے پڑھن دا، کی فائدہ تیریاں خطابتاں تے امامتاں دا؟ تینوں ویکھ کے لوگاں نے سبق سیکھنا سی، جدوں اے ہو جے لوگاں نو ویندے نے کہندے نے مولوی انج کردے نے تے سانو کیڑا مسئلہ، سانو کیڑا کو مسئلہ ہے؟ آئیے غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ، پریشان ہو گیا قاری صاحب نے، شروع بڑا مٹھا کیتا جی تے پتہ نہیں کدھر چلے گئے نے، توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا، رحمت کائنات علیہ السلام فرما دینے، توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سود دے 70 درجے نے، نبی پاک علیہ السلام فرما دینے سود دے 70 درجے نے، تے سب تو ہلکا درجہ ہے کہ بندہ اپنی ماں نال منہ کاڑا کرے، سب تو ہلکا درجہ بندہ اپنی ماں نال منہ کاڑا کرے۔ اور دوسری حدیث کے اندر نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے، لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکل الربا و موکلہ و کاتبہ و شاہدیہ و قالہم سوا، نبی پاک علیہ السلام نے لعنت پائی ہے، میرے پیغمبر نے لعنت فرمائی ہے، سود کھان والے تے، سود کھلان والے تے، سود لکھن والے تے، سود تے گواہی دین والے تے، کھان والا بھی کی کھلان والا بھی، گواہی دین والا بھی، لکھن والا بھی، اور اللہ دی قسمیں حدیث دے آخری الفاظ نبی پاک نے فرمایا وَقَالَهُمْ سَوَا، اے چارے بندے گناہ دے اندر برابر دے شریک نے، کھان والا بھی، کھلان والا بھی، لکھن والا بھی، تے گواہ میرے بھائی نہ کیا کرا میں تینوں بینک تو سود تے قرضہ لے کے دینا، آجا میرے تعلقات بڑے نے، جنہ کھان والے نو گناہ ہونا ہے انہاں تیری گواہی دین والے نو گناہ ہونا ہے۔ اور ہلکا گناہ کتنا ہے کہ بندہ اپنی ماں نال منہ کاڑا کرے۔ حضرات آئیے نبی پاک علیہ السلام دے خواب والغور کرنا، 4 باتاں نبی پاک علیہ السلام نے اس خواب دے اندر بیان کی تھی، اور 5ویں بات رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا، رحمت کائنات علیہ السلام فرما دینے او جڑے لوگ جنہ ساڑھا استقبال کیتا انہاں دا ادھا کیسا خوبصورت تے ادھا کیسا بد صورت، نبی پاک علیہ السلام فرما دینے میں نے دسیا گیا محبوب جی اے تواڈی امت دے او لوگ نے جڑے گناہ بھی کر دے رہے تے نیکیاں بھی کر دے رہے، اللہ تعالیٰ نے انہاں تو در گزر فرما کے انہوں جنت عطا کر چھڑیے۔ 6ویں نمبر تے رحمت کائنات علیہ السلام فرمان دینے او سر سبز باغ دے اندر شداب باغ دے اندر جڑے لمبے قد والے نظر آئے او سیدنا حضرت ابراہیم علیہ السلام سن، تے جننے بچے نظر آئے نبی پاک علیہ السلام فرمان دینے میں نے دسیا گیا سونے ہوئے او بچے نے جڑی چھوٹی عمر دے اندر دنیا نو چھوڑ کر کے آگئے، فطرت اسلام
اسلام تے پیدا ہوئے نبی پاک علیہ السلام دے صحابہ کہندے نے محبوب جی مشرکاں دے بچے بھی جنت دے اندر ہون گے نبی پاک فرماندے نے ہاں مشرکاں دے بچے بھی جنت دے اندر ہون گے کیونکہ رحمت کائنات علیہ السلام دی دوسری حدیث میرے پیغمبر نے فرمایا ما من مولود یولد الا علی الفطرہ فابواہ یحودانہ او یمجسانہ او ینصرانہ نبی پاک فرماندے نے ہر پیدا ہون والا بچہ اسلام دی فطرت پیدا ہوندا ہے اگے جویں دی ماں باپ تربیت کر دیندے نے بچے انج دے بن جاندے نے ماں باپ چاہن تے انہاں نوں یہودی بنا دین ماں باپ چاہن تے انہاں نوں عیسائی بنا دین ماں باپ چاہن تے انہاں نوں مجوسی بنا دین میں اس حدیث دی تشریح انج کریا کرنا وا ہر پیدا ہون والا بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندا ہے ماں باپ چاہن انہاں نوں ڈاکٹر بنا دین وکیل بنا دین جج بنا دین پروفیسر بنا دین حافظ قرآن بنا دین عالم دین بنا دین جویں دی ماں باپ تربیت کرن گے اوویں دے بچے ہو جان گے انج سمجھو پنجابی بولن والے دا بچہ پنجابی بولدا ہے اردو بولن والے دا بچہ اردو بولدا ہے انگریزی بولن والے دا بچہ انگریزی بولدا ہے عربی بولن والے دا بچہ عربی بولدا ہے اللہ کو اکبر پھر انج کیوں نہیں ہو سکدا نمازی دا بچہ ہیں جے پنجابی دا بچہ بغیر سکھان تو پنجابی بول سکدا ہے انگریز دا بچہ بغیر سکھان تو انگریزی بول سکدا ہے اگر عربی دا بچہ بغیر سکھان تو عربی بول سکدا ہے تے نمازی دا بچہ نمازی نہیں ہو سکدا ہو سکتا ہے کدوں ہو سکتا ہے جدوں بچیاں دے سامنے پیو نماز پڑھے گا جدوں بچیاں دے سامنے ماں نماز پڑھے گی اللہ کو اکبر بات دور نہ نکل جائے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا او بچے نے جڑے فطرت اسلام تے جناب فوت ہو گئے اللہ تعالیٰ نے جنت دے باغات دے اندر پہنچا دیتا رحمت کائنات علیہ السلام نے فرمایا وہ عظیم و شان مقال جڑا دکھایا گیا میں نے دسیا گیا محبوب جی ذرا اوتے ویکھو نا نبی پاک فرماندے نے میں اوپر ویکھیا تے بدلا نما ایک جناب سفید رنگ دا مقال میں نے دسیا گیا محبوب جی یہ تواڈا مقام ہے یہ تواڈا مقال ہے میں نبی پاک علیہ السلام فرماندے نے میں اجازت لئی میں نے اجازت دیو میں اپنے گھر دے اندر داخل ہو جاواں میں نے دسیا گیا محبوب جی ہلے تک تواڈے دنیا تے کچھ ایام باقی نے جدوں دنیا نو چھوڑ کے آؤ گے تے اس محل دے اندر داخل ہو جاؤ گے اللہ اکبر حضرات آئیے میرے پیغمبر دا خواب سی تے خواب اللہ دی طرف نبیاں نو وحی گویا کر دیے اس خواب دے اندر 7 چیزاں بیان ہوئیاں نے ہن میں 4 چیزاں دی اے جڑے گناہاں دے حوالے تواڈے سامنے ذکر کر سکیا اج تو بعد جھوٹ نہیں بولنا بھی نہیں تے جھوٹ پھیلانا بھی او بولو جھوٹ پھیلانا بھی نہیں پھیلانا جھوٹ تو بچ جانے دوسرے نمبر تے میں ان اپنے پیارے خفات دے سامنے درخواست کرانگا اللہ تعالیٰ نے تینوں بڑا وڈا اعزاز دیتا ہے یہ دن نالوں وڈا اعزاز دنیا تے کوئی نہیں اے جڑا قرآن دا کاری بن جاندے اے جڑا قرآن دا حافظ بن جاندے اللہ دی قسم اللہ تعالیٰ دنیا تے بھی عزت عطا کر دے تے قیامت والے دن بھی عزت عطا کر دے جنہیں قرآن پاک یاد کرم دی وجہ کر کے عزتاں بڑیاں مل دیاں نے ایویں قرآن پاک دے عمل نہ کرم دی وجہ کر کے سزاواں بھی وڈیاں مل دیاں نے میرے ویر اللہ نے تینوں حافظ قرآن بنائے تے قرآن دیاں ایتاں تے عمل کریا کر قرآن پاک دیاں ایتاں دی نافرمانی تے بغاوت نہ کریا کر تیسرے نمبر تے اللہ تعالیٰ نے تینوں جید بیوی عطا کیتی ہے سجے کھبے کھینا کھایا کر اے پاک دامنی والی زندگی بسر کریا کر اللہ فرماندے نے فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم کتے عورتاں دے واسطے اللہ نے فرمایا کل المؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن عورتاں نوں بھی حکم
حکم ہے اپنے جسماں دیاں حفاظتاں کرنیاں نے، مرداں نوں بھی حکم ہے اپنے جسماں دیاں حفاظتاں کرنیاں نے۔ بلکہ سورہ احزاب 22 پارے دے پہلے صفحے تے اللہ تعالی نے اپنے پیاریاں دیاں صفتاں بیان کردیاں فرمایا وَالْحَافِظِينَ فُرُوجَهُمْ وَالْحَافِظَاتِ وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ فرمایا اپنا جسم دا اپنے جسم دی حفاظت کرنے والے مرد تے عورتاں اللہ فرماندے نے اسی دنیا تے یہ نواز تے مغفرت انتظام کر دیتے نے، اپنے جسم دی حفاظت کریا کر۔ اللہ تعالیٰ نے نبی پاک نو وحی دے ذریعے پیغام دے دیتا ہے، نبی پاک نے امت نو سمجھا دیتا ہے میرے امتیوں اینا چیزاں تو بچ کے رہنے۔ چوتھے نمبر تے نبی پاک نے صلاۃ و سلام نے سود تو منع کیتا ہے، میرے پیغمبر نے سود دیاں سزاواں بیان کیتیاں نے۔ میرے ویر میرے برادر جنہیں 2024 مک گئے ایک دن ساڑھے ساواں دیاں ڈوراں بھی ٹوٹ جانیاں نے، جنہیں 2024 مڑ کے نہیں آنا، ایویں اساں بھی دنیا تو واپس دوبارہ مڑ کے کوئی نہیں آنا۔ جنہیں 24 گزر گئے ایویں اساں بھی ایک دن اس دنیا تو گزر جانے۔ ویکھیا نہیں پچھلی جنوری دے اندر 2024 دے اندر کتنے لوگ ایسے سن جڑے اس مسجد دیاں انہاں صفاں تے بہ کے ایتھے جمعے پڑھ دے پے سن، اج انہاں قبرستان جا کے ڈیرے لگا لینے تے پتہ نہیں اگلا جنوری آئے ساڈے اندروں کنے اس دنیا تے رہنے تے کنے اس جہان نو چھڈ کے چلا جانے۔ آئیے اپنے اعمال دا محاسبہ کیجئے، دنیا تے گزر جانی ہے، پاویں چنگی گزر جائے تے پاویں ماڑی گزر جائے، پاویں ایک ڈنگ دیاں 10 ڈشاں کھا کے گزر جائے تے پاویں بھوکیاں گزر جائے، دنیا تو تے گزر ہی جانے۔ میرے ویر اپنی زندگی دا خیال کر، اپنی زندگی دے اندر اے گناہاں تو بچ، نبی پاک نے صلاۃ و سلام نے دس دیتا ہے، میرے پیغمبر نے مطلع کر دیتا ہے، آئیے نہ گناہاں تو بچ جائیے، پتہ نہیں کیڑے ویلے سامان دی ڈور ٹوٹ جانی ہے۔ زندگی دی بازی جانی گار بندیا بن بندہ لنگا لے دن 4 بندیا، زندگی دی بازی جانی گار بندیا بن بندہ لنگا لے دن 4 بندیا، بندگی بغیر بندہ کم دا نہیں، مل پینا تیرے گورے چٹے چم دا نہیں، بندگی بغیر بندہ کم دا نہیں، مل پینا تیرے گورے چٹے چم دا نہیں، اسی عملاں دے نال بیڑا پار بندیا، اسی عملاں دے نال بیڑا پار بندیا بن بندہ لنگا لے دن 4 بندیا، موت تے شکاری جدو خط پانگے ٹوٹ تیرے سارے مان تے تران جانگے، موت تے شکاری موت تے شکاری جدو تینو خط پانگے ٹوٹ تیرے سارے مان تے تران جانگے، کر نیکیاں تے آخرت سوار بندیا بن بندہ لنگا لے دن 4 بندیا، بن بندہ لنگا لے دن 4 بندیا۔ اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم، اذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت، يا
الإنسان يا أيها الإنسان يا أيها الإنسان ما غرك بربك الكريم أو كما قال الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. فرمایا اوے انسان کیڑی گل نے تینوں رب دے معاملے دے اندر دھوکھے دے اندر پا دیتا ہے. اوے بندے اللہ دے بندے ایمان والے ڈر جا اللہ کولوں. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. کدی خیال کیتا ہی اپنے کل واسطے کی تیاری کیتی ہے؟ اے نا میں اکثر کہندا ہوندا وا بندے نے نا جدوں گندم دا سیزن آندا ہے سال دی گندم لے کے رکھ لیندا ہے. اے چاولاں دا سیزن آندا ہے بندہ سال دے چاول لے کے رکھ لیندا ہے. اے مہینہ مکدا ہے تے بندہ مہینے پورے دا راشن لے کے رکھ لیندا ہے. حالاں اینوں نہیں پتا اے جڑی سال دی گندم لے کے رکھی ہے ایک دن بھی کھانی نصیب ہونی ہے کہ نہیں ہونی. اے جڑے نے سال دے چاول لے کے رکھے نے پتہ نہیں اے دے نصیباں وچ ہونے نے کہ نہیں. اے جڑا مہینے دا کٹھا راشن لے کے رکھی ہے پتہ نہیں اے دے نصیباں دے اندر ہونا ہے کہ نہیں. اے دنیا دی ایڈی فکر لگی ہے جدا پتہ ہی کوئی نہیں کل پتہ نہیں ویکھنی کہ نہیں تے اس کل دے بارے فکر ہی کوئی نہیں جدے بارے اللہ فرماندے نے آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. ایک آیت دے اندر رب نے دو باری کیا کہ ہے اللہ کولوں تے اللہ تعالیٰ نے سود تو منع کر لگیاں بھی کیا کہ ہے اللہ کولوں اور ڈر جو میرے بھائی ہے سارا کچھ ایتھے چھڑ جانا ہے. جنہ واسطے سودی کاروبار کرنا ہے نا پتہ نہیں ہے نا دوبارہ قبر تے تیرے مرن تو بعد قبر تے جا کے دعا بھی کرنی ہے کہ نہیں. میں اللہ دی قسم چک کے کہنا ممبر رسول تے کھڑا باوضو کھڑا میں کئی ایسیاں اولاداں نو جاننا وا کہ انہاں دے ماپے انہاں واسطے ارباں دی جداد چھڈ کے گئے نے لیکن انہاں نو اپنے ماپیاں دیاں قبراں بھول گئیاں نے. انہوں نے اپنیاں ماپیاں دیاں قبراں دے نشان بھی یاد نہیں. میرے ویر کیوں سودی کاروبار کر رہے ہیں؟ اور آئیے حضرات دوسری حدیث دے اندر نبی پاک علیہ السلام نے ایک خواب دا ذکر کیتا. لمبی حدیث ہے بس میں ایک حصہ بیان کر کے کیونکہ ٹائم ہو گیا ہے پھر انشاءاللہ بات ختم کرنے ہیں. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی سیدنا قدر تے ابو ماما باقلی رضی اللہ عنہ کو بیان کر دینے. میرے پیغمبر السلام دے صحابی فرمان دے نبی پاک نے فرمایا ابن خبان ابن خزیمہ دی روایت صحیح سند دے حدیث ہے. میرے پیغمبر السلام نے فرمایا میں ویکھیا خواب دے اندر کچھ عورتاں انہاں دے جسم نو سپ نوچ رہے نے انہاں دیاں چھاتیاں تے سپ ڈنگ مار رہے نے. میں پوچھیا مینوں دسو نا کون بد نصیب عورتاں نے جنہاں نو سپ نوچ رہے نے. دسیا گیا محبوب جی اے عورتاں نے جڑیاں بغیر مجبوری تو اپنے بچیاں نو دودھ نہیں سی پلایا کر دیاں. اے 2 سال تک بچیاں نو دودھ پلانا انہاں دا حق ہے. ماں تے لازم ہے کہ اپنے بیٹے نو اپنی بیٹی نو 2 سال تک دودھ پلائے. جڑی عورت اپنے بچیاں دا حق نہیں ادا کر دی نبی پاک علیہ السلام نے فرمایا اے مینوں خواب دے اندر دسیا گیا اس عورت نو سپ ڈنگ مار رہے نے. اللہ اکبر تے ادوں تک سلسلہ جاری رہے گا جدوں تک قیامت نہیں آئے گی. قبر دے اندر سزا ملدی رہے گی. اے کئی ویکھیاں میریاں ماما بہناں نا اپنے جناب حسن نو برقرار رکھن واسطے اپنے بچیاں دا حق مار لیندیاں نے.
اپنے بچیاں نو دودھ نہیں پلاندیاں میری بہن قبر دے اندر جانا ہے جڑا حسن مٹی دے اندر مٹی ہو جانے خاک دے اندر خاک ہو جانے نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا نا دھوپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نام بندیا آج مٹی پیران تھلے کل مٹی ہیٹھاں تو ہونا آج مٹی پیران تھلے کل مٹی ہیٹھاں تو ہونا جدوں پتا اے سب نے ٹر جانا پھر کادے لئی رونا توڑا اڈی کتیاں قبراں بندیا اڈی کتیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا اور جڑے پھل سویرے کھڑ دینے سب شام نو مرجا جاندے جڑے پھل سویرے کھڑ دینے سب شام نو مرجا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روم دے وے کھا جاندے تو مینوں مار مکا بندیا او تو مینوں مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا اور تم نل رب رب کرنا کدی من اپنے نل کریا کر تم نل رب رب کرنا کدی من اپنے نل کریا کر جو وچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر کل دن غد تیری تھاں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا ایک رہنا رب دا نام بندیا نا تو پرنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا اساں ساریاں دنیا تو چلا جانے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اے سارا کچھ اتھے رہ جانے اللہ دی قسمیں آئیے نبی پاک علیہ السلام نے امت تک ایک ایک بات پہنچا دیتی حتیٰ کہ نبی پاک نے اپنے خواب بھی اپنی امت نو دس دیتے تے خواب نبیان دے کی ہوندے نے وہی ہویا کر دینے آئیے جڑے گناہ میں 5 بیان کیتے نے انہا گناہاں کو بچیے اللہ دی قسم انہا دی بڑی سخت سزا ہے نبی پاک نو رب نے خواب دندر وخا کے امت نو سمجھانا چاندے نے کائنات دے رب تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا سونےوں اساں تانو قرآن پاک دی دولت اس واسطے عطا کیتی ہے تاکہ تسی اپنی امت نو ایک ایک معاملے تو آگاہ کر دیو باخبر کر دیو اور نبی پاک نے اپنی ڈیوٹی بڑے آسم انداز نال نبھا دیتی ہے اور ساڈی ذمہ داری ہے اسی نبی پاک دیاں دسیاں ہویاں حدیثاں تے عمل کریے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین